سن میرے اے بچہ ہے میرا اللہ عمر چ برکت پائے اوے پترو اے جڑا رجب بٹ آیا وے انہیں ٹک ٹاک دے ہوتے 295 سی پرفیوم لانچ کیتا ہو کسے دا اپنا پیالہ پرفیوم نہیں لینا انہیں نبی پاک دی سن لو ذرا تیان نر جڑی توہین چ دفع لگ دیئے انہیں کیا جی سدھو موسے والے تے بھی لگی میرے تے لگی میرا استاد ہے حیا نہیں آیا او لوگو اے 295 سی تو فخری انداز نہ کیا ہے کہ میرے تے لگی ہے سی وی بی وی اے وی تینو شرم نہیں آئی اے تے تینو کہنا چاہی دا سی میرے تے جھوٹا الزام لگا ہے میں ثابت کرانگا میں نے توہین نہیں کی تھی نبی پاک دی الٹا فخری انداز چکیا سو میرے تے لگی ہے میرے استاد تے بھی لگی شرم کرو شیم فار یو وہ بچے ہو ٹک ٹاک تے ویلوگ تے اے دے ویلوگ نہ ویکھو اے دنیا دے تے صحابہ دا بھی منکر اور جناب نے نبی پاک تے جڑی وہ 295 سی حضور دے دفاع واسطے اسلام دے وقار واسطے نبی پاک دے دشمنوں ناتھ پاؤن واسطے قانون بنایا ہے انہیں کیا ہوئے کہ میں 295 پرفیوم لانچ کرنا ہے میرا پیغام ہے بڑے بڑے کتے پونکن والے آندے رہن گے انشاءاللہ اسی منجی ٹھوک کے رکھاں گے پھٹی پوچھ کے رکھاں گے ہوئے حضور دی بولو شان واسطے اسی جان دین لی بھی قربان ہاں اور تیار ہونا وہ میرے بچوں اس سے بچو یہ ویلوگر اپنیاں ماما نچا کے پہنا نچا کے تیاں وکھا کے تاڑے کو ڈالر کما رہے اور بغیرتی کا پیسہ جمع کر کے اور اپنا خاندان حیا برباد کر کے پیسہ کمانے والے دیوسو اور دور دور کتے آؤ اور ہون نبی کریم اللہ آگے جی میں تانو لکھ کے دینا ہے جنہیں بھی مصطفیٰ والمو کھولے آئے جنہیں بھی ختم نبوت والمو کھولے آئے وہ ذلیل ہو جاوے لکھ لو حضور تے دشمن نام مراد رہن گے محمد عربی دا نام قیامت تک گونجدہ رہے گا انشاءاللہ میں اپنا برینڈ بنایا nasrmadni.com ویب سائٹ تے اے نابیالہ پوری دنیا دے لوکاں اوہ مولویاں نو کی لوڑ چی کام کر دی مار جاؤ پہلے آندے یہ مولوی کام نہیں کر دے یہ کام کریے تے آندے تسی کر دے کہوں تسی کیڑی نسل دے جے